السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذ قال یوسف لأبیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین
وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، رب العالمین دی مقدس کتاب دا 12واں پارا، سورت دا نام سورہ یوسف، سورہ یوسف دا پہلا رکوع. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا. صاحبو بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، گزشتہ 2 خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے سورہ یوسف دا تعارف، فضیلت، عظمت، تاثیر اور اس سورہ مبارکہ دے نازل ہون دا پس منظر بڑے اختصار دے نال تواڈے گوش گزار کر چکے ہیں، اور آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر حضرت یوسف علیہ السلام دی ولادت، انہاں دا خواب اپنے باپ نو دس دے نے، اور باپ نے کی جواب دیتا ہے، اور اس دوران بچپن دی عمر دے اندر ہی کیڑے
ظلم اور بربریت نو برداشت کیتا ہے اور اسے عمر دے اندر ہی باپ تو جدائی دا صدمہ برداشت کرنا پیا ہے۔ یہ میں اج دے اس خطبہ جمعہ دے اندر بیان کراں گا۔ آؤ ذرا ابتدا دے اندر ہی اس بات تے غور فرما لو۔ رب دے نبی حضرت یعقوب علیہ السلام نے او رب دے پیغمبر نے کہ جنہاں نو اللہ نے 12 بیٹے عطا فرمائے نے اور انہاں 12 بیٹیاں دے وچوں 6 بیٹے جڑے نے، توجہ میرے وا رکھے آجے، شاید کہ آج تو پہلے یہ بات نہ سماعت فرما چکے ہو، وہ اگر سن چکے ہو وہ بھی یاد دہانی ہو جائے۔ سب تو پہلی شادی حضرت یعقوب علیہ السلام نے کی تھی۔ انہوں دی بیوی دا نام ہے لیا بنت لیان۔ انہوں دے وچوں اللہ نے اپنے پیغمبر نو 6 بیٹے عطا فرمائے۔ یہ بیوی فوت ہو گئی، پھر ایک لونڈی دے نال شادی کی تھی۔ اللہ نے اس لونڈی دے وچوں 2 بیٹے عطا فرمائے۔ وہ لونڈی بھی فوت ہو گئی، پھر ایک لونڈی دے نال شادی کی تھی۔ اللہ نے اس لونڈی دے وچوں بھی 2 بیٹے عطا فرمائے۔ کنے ہو گئے؟ بولو کنے؟ 10 بچے نے۔ اور جیڑی پہلی بیوی ہے نا لیا بنت لیان، وہ دی چھوٹی بہن جیڑی ہے او دا نام ہے رحیل۔ رحیل دے نال شادی کی تھی۔ او دے وچوں بھی اللہ نے 2 بیٹے عطا فرمائے۔ اور حضرت یوسف علیہ السلام جڑے نے نا، اے یعقوب علیہ السلام دی جڑی چوتھی بیوی اور پہلی بیوی دی چھوٹی بہن جیڑی ہے رحیل دے وچوں اللہ نے یوسف علیہ السلام نو پیدا فرمایا۔ اور یوسف دا مطلب پتا جائے کی ہے؟ مزید، اور زیادہ، عبرانی دا لفظ ہے اور اے دا مطلب ہے مزید۔ جناب یوسف علیہ السلام دی والدہ ماجدہ، انہوں نے پہلا بیٹا اللہ نے عطا کیتا ہے تو دعا کیتی اللہ ایک بیٹا اور عطا کر دے۔ 2 سال دی عمر جناب یوسف علیہ السلام دی، اور 2 سال دے بعد رب ذوالجلال نے جناب یعقوب علیہ السلام نو 12واں بیٹا جناب بنیامین عطا فرما دیتا ہے۔ اور حضرت بنیامین جڑے نے نا، یہ اجے کوئی 1 مہینے کی عمر ہے، تو ماں جیڑی ہے یہ دنیا تو ٹر جاندی ہے۔ اللہ اللہ، ایک بیٹے دی عمر 2 سال ہے اور دوسرا بیٹا کم و بیش 1 مہینے دا ہے۔ تے ذرا غور فرمایا جے، اسی بھی انسان ہاں، باپ بھی ہاں، ماواں بھی موجود نے،
تے غور کرو کہ 2 سال دا بیٹا اور چند دنوں دا بیٹا تے بیوی تر جائے، جناب یعقوب علیہ السلام باقی بیٹے جوان ہو چکے نے اور دونوں بیٹے انہوں گودی دے اندر بٹھا کے پیار کرتے ہیں، محبت کرتے ہیں، اور اس دوران ہی نا بیوی دنیا تو ٹر جاتی ہے، اور او وقت ہے کہ کسے نو بھی موت دا پتہ لگتا، اور ویسے تو پتہ لگ جاتا ہے 5 مہینے پہلے پتہ لگ جاتا ہے کہ مینو اللہ نے بیٹا عطا کرنا ہے، اور 9 مہینے پہلے پتہ لگ جاتا ہے، رب دی رحمت ہو جائے نا تو پتہ لگ جاتا ہے کہ میں باپ بنن والا، میں ماں بنن والی ہاں، اور بچے دی ولادت کا پتہ 9 مہینے پہلے لگ جاتا ہے، لیکن موت کا پتہ 9 سیکنڈ پہلے بھی لگ سکتا نہیں لگ سکتا۔ اللہ دے بڑے پیارے پیغمبر جناب یعقوب علیہ السلام نے اور انہوں دے 2 سال دے بیٹے جناب یوسف علیہ السلام نے کم و بیش 1 مہینے دی عمر حضرت بنیامین دی تے وقت کیڑا آیا جڑا قرآن نے بیان کر دیتا ہے۔ آؤ ذرا غور نہ کر دے جائے جے اور توجہ میرے ور رکھے اجے قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةٌ وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، اور قرآن نے تیری عظمت تو صدقے جاواں کنے کھول کھول کے انداز سامنے رکھ دیتے ہیں۔ اور دوسرا مقام اللہ فرماندے نے وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ کسے بندے نو پتا کوئی نہیں موت کدو آئے گی، کیڑی جگہ تے آئے گی، کل کی ہوئے گا۔ اللہ ذوالجلال دی قسم قرآن نے نقشہ کھچے ہے، اذا جاء اجلہم فلا یستأخرون ساعتا ولا یستقدمون۔ جب موت نے آ جانا ہے 1 سیکنڈ پہلے بھی نہیں، 1 سیکنڈ بعد بھی نہیں، لیٹ نہیں ہو سکتا۔ اللہ ذوالجلال دی قسم ادھر حضرت یوسف علیہ السلام دی والدہ ماجدہ جیڑیاں نے انہاں دی روح قبض ہو جاندی ہے، روح پرواز کر جاندی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ حضرت یعقوب علیہ السلام جڑے نے حزن و ملال تے غم زدہ دی تفسیر بنے بیٹھے نے، 2 چھوٹے چھوٹے بیٹے نے، ایک پاسے اپنے پتراں نو ویندے نے، ایک پاسے اپنی بیوی رحیل وال تک دینے دے، او دی میت 4 پائی تے پئی تک دینے دے، کدی اپنے پتراں وال ویندے نے، کدی اپنی بیوی وال تک دینے، آنسو ڈگ دینے دے، بیوی دی جدائی اندر آنسو ڈگ دینے، تے او آنسو نبی دے جڑے نے او چھوٹے چھوٹے بیٹیاں دے چہریاں تے ڈگ دینے۔ اور یارو کیسا منظر ہوئے گا،
2 سال دی عمر دے اندر یتیمی ویکھنی پہ گئی، چند دناں دی زندگی دے اندر ماں بھی دنیا تو جدائیاں دے جاندی ہے، تے جناب یعقوب علیہ السلام اپنے انہاں دوواں پتراں نو سینے نال لاندے نے، اپنے انہاں پتراں دے متھے چومدے نے، اپنے انہاں بیٹیاں دے چہرے تو بوسا دیندے نے۔ اور کیسا منظر ہوئے گا تے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام تصورات دے اندر سوچو تے صحیح، او باپ سوچدا ہوئے گا عرشاں والے ربا میرے اینا معصوم بیٹیاں دی پرورش کون کرے گا، عرشاں والے ربا میرے اینا پتراں نو کون سنبھالے گا، عرشاں والے ربا میرے اینا پتراں نو ماں والا پیار کون دے گا، عرشاں والے ربا میرے نہ پتراں نو نرم تے گرم بستر بچھا کے کون دے گا، انہاں دے کپڑے کون تبدیل کرے گا۔ کعبہ دے رب دی قسم ان الفاظ دا ترجمہ مولانا عبدالستار رحمت اللہ علیہ اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے اپنے زبان اندر کر گئے، فرماندے نے اول درجے دعا پرا اول درجے دعا پراوا وقت یتیمی پایا، ایسے غم یعقوب نبی نو اور دور مکان پہنچایا، پناہ خدا دی ایسے جدائیوں اور سالہ پیش نہ آوے، ماں باج یتیمات آئی اور کون سینے لاوے، تے فرماندے کی نے بے شک ماواں دنیا اندر اور جنت والیاں چھاواں، دیندا کون پیار انہاں نو اور نہیں جنہاں دیاں ماواں۔ دعا کرو جنہ دیاں ماواں ٹر گئیاں نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے، جنہ دیاں ماواں زندہ نے اللہ انہاں ماواں دی قدر کرن دی توفیق عطا فرما دے رہے۔ اجے تے قدر کوئی نہیں، اسی ماواں نو پٹھے سیدھے لفظ بولنے ہاں، بڑے عجیب قسم دے تانے مارنے ہاں، ماں بولاندی آنکھیں نہیں لگ دے، کعبہ دے رب دی قسم دے اس مجمع دے اندر او بھی بیٹھے نے جنہ دیاں ماواں دنیا تو ٹر گئیاں، انہاں دے کولوں پوچھ کے دیکھو تے صحیح کہ ماواں گھر وچ نظر نہیں آندیاں، سارے گھر دے اندر اندھیرا ہی اندھیرا نظر آندا ہے۔ او ماواں والے او ماں دی قدر کر لو، ماں جیڑی ہے گھر دے اندر روشنی ہے، ماں جیڑی ہے گھر دا چانن ہے، ماں جیڑی ہے گھر دی رونق ہے، رونق ہے ماں گھر دی، انہاں ماواں دی قدر کر لو۔ اللہ ذوالجلال دی قسم ہے انہاں فیصلیاں نو کون ٹال سکدا ہے، موت کدوں آنی ہے، کدے تے آنی ہے، کیڑی جگہ تے آنی ہے، کسے نو پتہ لگدا، کسے نو کوئی پتہ نہیں۔ اے تے نبی یوسف علیہ السلام نے 2 سال دی عمر دے اندر، پر میں صدقے تے قربان جاواں میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اکثر فرمایا کر دے، آقا فرماندے نے اور میرے صحابہ میری زندگی
میرے ویر یوسف دے نال بڑی ملدی ہے۔ میرے ویر یوسف 2 سال دی عمر دے اندر تے ماں دنیا تو ٹر گئی۔ اور میرے صحابہ میں اجے دنیا تے آیا نہیں تے میرا باپ دنیا تو ٹر گیا۔ میری عمر اجے 6 سال دیے ماں دنیا تو ٹر گئی تے قرآن اعلان کردہ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ پروانے قرآن دے عرش والے نے اعلان کیتا ہے اور جب یتیم نظر آئے یتیم نو چڑکیا جنا، یتیم نو چڑکیا نہ کرو۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد کی روایت ہے، الترغیب و ترہیب دے اندر موجود ہے، میرے آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا تے آ کے کہنے لگا، اے رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا میرا دل بڑا سخت ہے، سونیا میرے دل تے اثر ہی نہیں ہوندا، دل بڑا سخت ہے، دل کنے نرم ہوئے گا؟ پروانے قرآن دے میرے آقا فرماتے نے، امسح رأس الیتیم، آقا فرماتے نے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر، یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیں گا اللہ تیرے دل نو نرم کر دیں گے۔ جب یتیم دے سر تے ہاتھ رکھیں ادو سوچیا کر اللہ تیرا شکر ہے اے چھوٹا جہا بچہ یتیم ہو گیا ہے، اللہ میرے کول تے نعمتاں بھی ہے نے، مال و دولت بھی ہے، ماں باپ بھی نے، پر اللہ غریب بھی ہے، یتیم بھی ہے، مسکین بھی ہے۔ اپنی زندگی تو اس یتیم دی زندگی سامنے رکھ لیا کر۔ تے آقا علیہ السلام فرماندے نے یتیم دے سر تے ہاتھ رکھو گے اللہ دل نرم کر دیں گے۔ اور ایتھے ہی بس نہیں، آقا فرماندے نے جیڑا بندہ یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے گا اودے ہاتھ دے تھلے جننے وال آن گے اللہ انیاں نیکیاں پا کر دے گا، ایک ایک وال دے بدلے نیکی۔ اللہ اللہ میرے بھائی، بال مفسرین نے لکھے ہے دن گزر دے گئے، ایام گزر دے گئے، بال مفسرین نے لکھے ہے کہ جناب یوسف علیہ السلام دی عمر 7 سال دی ہے، بعض نے لکھے ہے 10 سال دی عمر، بعض نے لکھے ہے 12 سال، بعض نے لکھے ہے 13 سال، بعض مفسرین نے لکھے ہے عمر 17 سال ہے۔ تے رات دا وقت ہے، لیٹے نے تے خواب دے اندر کی ویندے نے، خواب ویکھیا دن چڑھیا تے اپنے باپ کو جناب یعقوب علیہ السلام کو جاندے نے تے جا کے نا خواب دسیا تے اس خواب دا تذکرہ اللہ ذوالجلال نے ایس قرآن دے اندر نازل کر کے میرے محمد نو دس دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ تے قرآن اعلان کردہ اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ تے خواب اندے نے، خواب دے اندر دیکھے ہے کہ 12 ستارے، ایک سورج، ایک چند جیڑا ہے
जनाब याकूब अलैहिस्सलाम दे बेटे हजरत यूसुफ अलैहिस्सलाम नू सजदा करते ने पै दिल चढ़िया ना बाप को आए आ वेखो हुण किवें गल्लां मिलन लगियां ने किवें इन्हां दीयां तारां मिलन लगियां इधर बेटा अपने बाप नू ख्वाब सुनांदा पिया ते आए ते आके आंदे ने अब्बू जी मैं ख्वाब दे अंदर देखिया 11 सितारे एक चन्न एक सूरज जेड़ा मैनू सजदा करते ने ते बाप रब दा नबी बाप रब दा नबी बाप नू भी अल्लाह ने ख्वाब दी तबीर दा मलका अता कर दिता है ते बाप जेड़ा अपने बेटे दे कोलों ख्वाब सुनिया ते फौरी समझ जाते ने अल्लाह मेरे इस पुत्र नू अजमता अता करेगा अल्लाह मेरे पुत्र नू शाना अता करेगा अल्लाह मेरे इस बेटे नू आला मनसब अता करेगा अल्लाह मेरे इस बेटे नू इज्जतां दियां बुलंदियां अता करेगा गुजरां वालियो ओ बड़े खुश नसीब मापे जे जेड़े मापे अपनी औलादां नू इज्जतां अजमतां दे नाल हमकिनार होंदियां वेंदे ने बड़े घट मापे जे जेड़े अपनी औलादां नू बड़े आला मनसब ते मैं ते कहा करना ओ बाप बड़ियां किस्मतां वाले जेड़े बाप अपनी जिंदगी दे अंदर अपने बेटे नू मुसल्ले दा वारस बनदे आंदे ने ओ मापे बड़ियां किस्मतां वाले जेड़े मापे अपनी जिंदगी दे अंदर अपने बेटियां नू मिंबरे रसूल ते चढ़दे आंदे ने पर हर किसे दे नसीब विच नहीं जे हुंदा इधरों बाप जेड़ा पुत्र दियां खुशियां करदा बड़ियां ही आसां दिल दे अंदर बड़ियां उम्मीदां दिल दे अंदर रखदा अल्लाह मेरे बेटे नू इज्जत अता करेगा अल्लाह मेरे बेटे नू अजमत अता करेगा पर काबा दे रब दी कसम उस बाप नू ओ इज्जत वेखनियां नसीब ही नहीं हुंदियां दुआ करो अल्लाह सानू नसीब कर देवे रब दे नबी याकूब अलैहिस्सलाम अगों की फरमांदे ने काला या बुनैया ला तक़सुस रुया का अला इख्वतिका फयकीदू लका कैदा इन्न शैतान लिल इंसानि अदुव्वुम मुबीन बापां दा पुत्रो ला तक़सुस रुया का अला इख्वतिका और पुत्रा ए ख्वाब जेड़ा अपने भरावां नू ना दसी अपने भरावां नू ना दसी फयकीदू लका कैदा ओ मेरे अप बेटिया भरा जेड़े ने शरीका बन जाता है हालांकि भरा तो भरा ही ने ना पर वेंदे उन्हां दुनिया दे अंदर भरा अपने भरा दा गिरेबान फड़दा पिया भरा अपने मां जम्मे वीर नू कतल करदा पिया ओए अज दीयां गल्लां नहीं भरा भरावां तो हसद करदे ने और जिन्ना दे नाल हसद हुंदा परेशान ना होया करो ये ते अज दी गल नहीं पुरानियां रीतां ने इन्न शैतान लिल इंसान अदुव्वुम मुबीन ये शैतान जेड़ा ये ते इंसान दा खुला दुश्मन है शैतान नहीं जे चाहता दो भरा मिल के रहन शैतान नहीं जे चाहता भरा भरा आपस में प्यार ते मुहब्बत ना रहन शैतान नहीं जे चाहता भरा भरा
مل کے ایک پلیٹ دے اندر کھانا کھان شیطان اپنا کام کر جاندا جے خیال کرے آجے یعقوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے پترا اے خواب اپنے بھراواں نوں نہ دسی حسد آ گیا بھراواں دے اندر چند دن گزرے لاڈلا ویر سی نا چھوٹا سی نا تے بھراواں دے نال کھیڈدیاں ہی بھراواں نوں دس بیٹھے میرے ویرو میں ایک خواب ویکھیا خواب دے اندر 11 ستارے ایک سورج ایک چن جڑا مینوں سجدہ کردے نے بے خواب جڑا میرے تواڈے خواب دی تے گل ہی نہیں جیڑا نبیاں نوں خواب ہوندا ہے سچا ہی ہوندا ہے ادھر بیٹا اپنے باپ نوں خواب سناندا ہے تے دوجے پاسے باپ اپنے بیٹے نوں خواب سنا رہا ہے آندا بیٹا یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین اللہ دے نبی جناب ابراہیم علیہ السلام نو خواب آیا ہے تے اپنے بیٹے نو کہن لگے اے پیارے اسماعیل جی ابو جی فرمایا میں خواب ویکھیا خواب دے اندر میں تینوں ذبح کر رہا میں تیری گردن تے چھری چلا رہا تے پترا دس تیرا کی خیال تیری کی صلاح ہے تے پتر چنگا نا پتر آندا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین پتر آندا ابو جی تسی خواب کیا میرے تواڈے جے ہوندا نا تے باپ آندا پترا میں خواب دے اندر تینوں ذبح کر رہا تے میرے تواڈے جے ہوندا آندا ابوا اے ابو جی کیویں دی گل کر تسی اج خواب ویکھیا مینوں تے مہینہ ہو گیا روز ہی خواب ہے نا میں تیری گردن تے چھری چلا رہا میرے تواڈے جے ہوندا جواب ہے ہی ملنا سی تصویر جیب چ پا لو جیب چ پا لو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سختی نہ منع فرمایا کہ جمعے دے خطبے دے دوران کوئی بندہ فضول حرکت نہ کرے وہ جمعے دا سارا ثواب ضائع ہو جاتا ہے تے پتر آندا ابو جی جو حکم ہے کر کے وکھا دیو میں صبر کراں گا ادھر باپ اپنے بیٹے نو کہہ رہے ہیں کہ جگاں دے پیر علیہ السلام نو خواب آیا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومکسرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذالک فتحا قریبا میرے آقا علیہ السلام نے خواب آیا خواب چ ویکھیا کہ میں تے میرے صحابہ بیت اللہ دا طواف کر رہے ہیں زمزم دا پانی پی رہے ہیں اپنے سر منڈا رہے ہیں آقا مدینہ تجربہ دے اندر ایک وقت آیا اللہ نے خواب سچا کر کے دکھا دیتا ہے اب مکہ فتح ہو جاندہ ہے میرے آقا علیہ السلام بیت اللہ دے اندر تشریف لے آئے آقا بیت اللہ دا طواف کر دینے دے میرے آقا مقام ابراہیم تے 2 رکعت نماز ادا کر دینے اللہ میری تیری قسمت دے اندر بھی فرما دے رہے تے اللہ نے خواب سچا کر کے دکھا دیتا ہے نبی دا خواب سچا ہی ہوندا ہے اس واسطے اللہ ذو جلال دے پیغمبر جناب یوسف علیہ السلام نو خواب آیا تے باپ آندا ہے پترا بھراواں نو نہ دسی تے چھوٹے سی نا بھراواں نو دس بیٹھے تے ایک دن نا بھراواں دے اندر حسد آ گیا اچھا
کمائی اسی کریے، اسی جماعت، اسی ایک گروہ، یہ چھوٹے چھوٹے دو ساڈے تے طاقتور نے، تے نالے ساڈا باپ انہاں نوں ہر ویلے جھولی وچ پا کے رکھدا ہے، انہاں نال ہی پیار کردا ہے۔ اسی کمائیاں اسی کریے، کاروبار اسی کریے، اے محنتاں مزدوریاں اسی کریے، ڈنگراں نوں پٹھے اسی پائیے، دیہڑیاں اسی کریے، فیکٹریاں چ کام اسی کریے، تے پیار انہاں نال بہتا کرے، نالے اسی زیادہ۔ او گجراں والی او گل سن لو، او باپ دا پیار، ماں دا پیار جماعتاں دے نال نہیں جے ملدا، بہتی تعداد نال نہیں جے ملدا، ماں باپ دا پیار ایک قصبہ کمائیاں نال نہیں جے ملدا، ماں باپ دا پیار ملدا تے وصفاں نال ملدا، ماں باپ دا پیار وصف نال ملدا۔ جیڑا نیک ہوئے گا انہوں ماپیاں دا پیار بہتا ملے گا، تے جڑا برا ہوئے گا انہوں پیار گھٹ ملے گا۔ تے ایک دن نا ایک یہودی آیا، یہودی دا نام ہے بستانی، کی نام ہے؟ علامہ علوسی رحمت اللہ علیہ نے لکھا ہے روح المعانی دے اندر 12ویں جلد دے اندر صفحہ نمبر 179 دے اندر ایک بستانی یہودی آیا تے آ کے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر پیش ہو جاندا ہے، تے ترجمہ نوٹ کر لو، آ کے کہن لگا اے رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم مینوں دس تے صحیح انہاں ستاریاں دا نام کی ہے جنہاں ستاریاں نے جناب یوسف نو سجدہ کیتا سی؟ آ کے سلام کر دیتا، تے قرآن نے دسیا 11 ستارے، ایک سورج ایک چند سجدہ کرتے نے بے، تے میرے آقا پریشان ہو جاندے نے، اجے تک اللہ نے اپنے پیغمبر نو انہاں ستاریاں دا نام ہی نہیں دسیا، تے میرے آقا نے کوئی جواب دیتا نہیں۔ اور مولویوں تہاڈے واسطے بھی بڑا علمی ہے، اگر تہانوں قرآن حدیث دا نہیں پتا تے ایویں اپنے کولوں فتوے نہ ٹھوکی آؤ، پہلے قرآن تو حدیث دا مطالعہ کرو پھر فتویٰ دیا کرو۔ میرے آقا پریشان تے عرشہ تو اللہ جبریل نو بھیج دیندے نے، تے جبریل آئے تے میرے آقا علیہ السلام نو دسیا، تے میرے آقا فوری فرمان لگے اور بستانی یہودی گل سن لو، انہاں ستاریاں دے وچوں ایک ستارے دا نام ہے خرسان، دوسرے ستارے دا نام ہے تارک، تیسرا زیال، چوتھا زوا، پنجواں الکفتان، پنجواں چھواں کعبے سے، تے ستواں وصاب، اٹھواں عمودان، نواں فیلک، 10واں مصباح، 11واں فروغ یا ذوالفروغ۔ میرے آقا علیہ السلام نے اس انہاں ستاریاں دے نام دسے، کعبہ دے رب دی قسم اے یہودی اسے وقت آندا صدقت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ او بستانی یہودی جڑا ہے اسے ویلے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے، تے کعبہ دے رب دی قسم دن گزر دے گئے، ایام گزر دے گئے، اے بھرا جڑے نے آپس دے اندر ہی سلام مشورہ کرتے نے بے، آپس دے اندر میٹنگاں کرن لگ پے، آندے نے یار ویکھو اینوں بہتا شوق چڑھیا جے عزتاں لین دا، اینوں بہتا چاہ چڑھ گیا ساڈے نالوں زیادہ عظمتاں لین دا، اینوں
बहुता शौक चढ़िया साडे नालों इज्जतां अजमतां दे अंदर बुलंद होंदा आंदे ने मीटिंग कीती यहूदे दे घर जाके मीटिंग करते ने ते मीटिंग करके आंदे ने दसो हुण की करना चाहिए है आपस दे अंदर ये फैसले करते ने एक आंदा इंज करिए इहनूं कतल कर दईए ते इन्हां विचों एक आंदा ना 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 इहनूं कतल नहीं करना कतल करांगे साडा बाप बुढ़ापे दी उम्र दे अंदर और दुखां दी जिंदगी गुजार रहा है साडा बाप जेड़ा हो सकदा है कि इसे सदमे दे अंदर ही ये बाप दुनिया तो चला जाए ते ये आपस दे अंदर सलाह मशवरे करते ने ते मशवरे करदे आखिर दे अंदर एक आंदा है ओ की करिए इन्हां ने आखिया इंज करो इनू कतल कर दिता जाए एक आंदा ना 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 कुरान आंदा है ते इधरों कुरान ने की आखिया लक़द काना फी यूसुफा व इखवती आयातुल लिस्साइलीन इज़ क़ालू ला यूसुफ वा अखूहु अहब्बु इला अबीना मिन्ना व नहनु उसबतुन इन्ना अबाना लफी ज़लालिम मुबीन उक़्तुलू यूसुफ अव इत्रहू अर्ज़न यख़्लु लकुम वजहु अबीकुम व तकूनु मिन बादी कौमन सालिहीन क़ाल क़ाइलुम मिनहुम ला तक़तुलू यूसुफा व अलक़ूहु फ़ी ग़याबतिल जुब्ब यल्तक़ितुहु बाज़ु सय्यारा इन कुन्तुम फ़ाइलीन क़ालू या अबाना मालक ला तअमन्ना अला यूसुफा व इन्ना लहू लनासिहून अरसिलू माना गदन यरता व यलब व इन्ना लहू लहाफिजून क़ाल इन्नी लयहज़ुनुनी अन तज़हबू बी व अख़ाफ़ु अन यअकुलहु ज़ि'ब व अंतुम अन्हु गाफ़िलून क़ालू लइन अकलहु ज़ि'ब व नहनु उसबा इन्ना इज़न लख़ासिरून फलम्मा ज़हबू बी व अजमऊ अन यजअलू फ़ी ग़याबतिल जुब्ब व औहयना इलैहि लतुनब्बिअन्नहुम बिअम्रिहिम हाज़ा व हुम ला यशऊरून ते इधर की भरा 10 भरावां 10 बैठे भरा हसद विच आ गए ते आपस विच आंदे ने इज़ क़ालू ला यूसुफ व अखूहु अहब्बु इला अबीना मिन्ना व नहनु उसबा इन्ना बाना लफी ज़लालिम मुबीन सारे इकट्ठे हो जाते ने ते आंदे ने साडे नालों बहुती मुहब्बत साडा बाप यूसुफ नाल करदा है साडे नालों बहुता प्यार जेड़ा साडा बाप यूसुफ ते बिन्यामीन नाल करदा है ते सानू ते इंज लगदा है साडे बाप दी दिमागी हालत ही ठीक नहीं नऊज़ बिल्लाह माज़अल्लाह इन्हां ने अपने बाप नू वेख लो नबी दे बेटे जे अपने बाप नू आंदे ने इन्ना अबाना लफी ज़लालिम मुबीन सानू ते इंज लगदा साडा बाप है ही गुमराह है ते की करिए उक़्तुलू यूसुफ यूसुफ नू कतल कर दे अबितरहू अर्ज़न यख़्लु लकुम वजहु अबीकुम व तकूनु मिन बादिही कौमन सालिहीन
واہ قرآن میں تیری عظمتاں تو صدقے جاوا، او کیسا پیارا انداز اختیار کیتا ہے۔ سکے بھرا آندے نے، سکے بھرا نے باپ لو سکے، ماں لو مترے نے، تے آندے نے یوسف نو قتل کر دیو یا اینو کسے خوہ دے وچ سٹ دیو، تے اسی کی کریے؟ وَنَحْنُ عُصْبَةٌ، اسی ایک جماعت ہاں، اسی اپنے باپ تے گرفت مضبوط کر لواں گے، اسی اپنے باپ نو ورگلا لواں گے، اسی اپنے باپ تے پریشر گروپ بن جاواں گے، اسی پریشر گروپ بناں گے تے ساڈا باپ ساڈے اگے بول نہیں سکے گا۔ اج بھی آندے نے نا فلاں دین دا کام کردا ہے، اے دے خلاف پریشر گروپ بناؤ تاکہ دین دا کام نہ کر سکے۔ او اج دیاں گلاں نہیں، اے تے شیطان نے نبی یعقوب دے پتراں نوں ہی سکھا دیتا ہے۔ تے آندے نے اقتلو یوسف، یوسف نو قتل کر دیو یا اینو خوہ وچ سٹ دیو، تے کی کرنا؟ ارضی یخلو لکم وجہ ابیکم، اے راہ تو ہٹ جائے گا تے ساڈا باپ ساڈے نال پیار کرے گا۔ ایس کتاب دے اتارن والا رب گواہ جے، ایویں کسے نو منظر تو ہٹایا پیار لب سکدا، اور کسے نو منظر تو ہٹایا کسے دا پیار نہیں جے ملدا، اور پیار ملے گا تے قرآن دی وجہ تو، آقا دے فرمان دی وجہ تو پیار ملے گا تے دین دی وجہ تو، اور دین دا دشمن بن کے بندہ پیار نہیں جے لے سکدا۔ تے آویکھ لو آندے کی نے، پھر ساڈا پیو ساڈے نال پیار کر، اینو قتل کرو تو آؤ پھر ساڈا باپ پیار کرے گا۔ ہائے ہائے، تے نال پتہ ہے قرآن نے نقشہ کھچیا ہے، وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ، پہلے قتل کر لو پھر نیک بن جاؤ، پہلے جرم کرو پھر بعد میں معافی مانگ لو، پہلے مخالفت کر لو پھر بعد میں معافی مانگ لو، پہلے جرم کرو پھر نیک ہو جاؤ۔ اج دی گل نہیں، اے تے قرآن نے پہلے لوکاں دا تذکرہ کر چھڑیا ہے۔ اوے انہاں نے حاجی بڑے پیدا ہوندے نے، پہلے دین دی مخالفتاں کردے نے، بعد میں تے جناب ایسے ہی کیتا سی۔ اور نا نا نا، اللہ ذوالجلال دی قسم ہے، قال قائل منہم، قال قائل منہم، انہاں دے وچوں ایک کہن لگا، او کیڑا؟ مفسرین نے لکھیا یہودا کہن لگا، قال قائل منہم، یہودا کہن لگا انج کرو نا، لا تقتلوا یوسف، یوسف نو قتل نہ کریا جے، وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ، یوسف نو کسے نیرے خوہ دے وچ سٹ دیا جے، یلتقطہ بعض السیارہ، کوئی قافلہ آئے گا خوہ دے وچوں کڈ کے لے جائے گا، ان کنتم فاعلین، اگر کچھ کرنا جے تے اے طریقہ جے، ایس طریقے تے عمل کر لو۔ اللہ ذوالجلال دی قسم، میٹنگ کر کے اٹھے کون؟ بولو، میٹنگ کر کے اٹھے کون؟ میٹنگ کر کے اٹھے کون؟ نبی دے بیٹے۔ اور میٹنگاں کر کے اٹھے کون؟ گھر تو تھوڑا دور دوجے گھر دے اندر نبی دے پتر نبی دے خلاف قتل دے منصوبے بنا رہے نے، نبی نو پتہ لگا تے آئے باپ کو آ جاندے نے تے آ کے کہن لگے، قالو یا ابانا ما لک لا تأمنا علی یوسف، آندے نے ابو جی، اوتھے میٹنگ کیتی تے باپ دے کول آ گئے تے آندے نے ابو جی یوسف دے بارے تسی ساڈے اُتے اعتماد کیوں نہیں کردے؟ ساڈے تے تسی بھروسہ کیوں نہیں کردے؟ وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ، ابو جی اسی تے یوسف دے خیر خواہاں بھراواں
تے ابو جی تسی ساڈے تے اعتماد کیوں نہیں کردے؟ اللہ ذل جلال دی قسم کہن لگے ارسلو مانا غدا یرتا ویلاب وانا لہو لحافظون۔ آندے نے ابو جی کل یوسف نو ساڈے نال بھیجو، اسی یوسف نو باہر کھیڈن واسطے لے کے جاواں گے، ابو جی اسی اوتے نو کھڈاواں گے، جنگلاں دی سیر کراواں گے، ابو جی وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، ابو جی اسی اپنے ویر دی حفاظت کران گے۔ تے گل مکاواں، پتر کوئی میٹنگ کر کے آئے قتل دی، باپ دے سامنے خیر خواہ بن گیا، باپ نو پتہ لگا۔ اس تو اگے میں اگلے جمعے شروع کراں گا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر